اور یارو ماپیاں کولوں دعاواں لیا کرو. میں نہ ماپیاں دیاں دعاواں چوراں تے ڈاکواں نو اللہ دا ولی بنا دیندیاں نے تے ماپیاں دیاں بد دعاواں اے دے کولو ڈریا کرو. ماپیاں دیاں بد دعاواں اللہ دے ولیاں نو پریشان کر کے رکھ دیندیاں نے. تسی آکھو گے دلیل کی ہے اللہ دا ولی ہے, نہ او دی نیکی اندر کوئی شک ہے, نہ او دے تقوی اندر کوئی شک ہے, نہ او دی پرہیزگاری اندر کوئی شک ہے. اللہ دا سچا تے پیارا ولی نام جناب جرید. اللہ اللہ کر دے ہائے قربان جاواں زندگی گزار دینے پہ اللہ دیاں مرضیاں رب نال لوئے نہیں لگائیے, اللہ نال پیار تے محبتیں نہیں پائیاں نے, اپنے مالک نال تاراں جوڑیاں نے, ہر وقت اللہ دی یاد اندر مصروف نے. پر ماں پیار محبت دے ہتھوں مجبور ہو کے آئی اپنے بیٹے دی ملاقات واسطے. ماں آواز دیندی ہے یا جریج یا جریج. ہن جناب جریج عبادت دے اندر مشغول نے. اے نہیں کہ شراب دی مجلس معاذ اللہ بیٹھے نے, کسے ہور بری محفل تے مجلس بیٹھے نے, اللہ دی یاد اندر مصروف نے. تے دل چ خیال آیا ماں ہی ہے نا, چلو پھر ملاقات ہو جائے گی. میں ہن اللہ دی عبادت وچ مصروف ہاں, اللہ دی یاد وچ مصروف ہاں, تے رب دی یاد تے ختم نہیں کرنی. چلو امی نو پھر مل لیں گے. ماں آوازاں دتیاں تے واپس چلی جاندی ہے. پھر وقت آیا ماں آوازاں دے رہی ہے, بیٹا اج بھی اللہ دی یاد اندر مصروف ہے. ماں آوازاں دے دے کے واپس نامراد چلی گئے. ماں تیسری مرتبہ آئے, پھر آوازاں دین دیئے پہ جریج آج بھی اللہ دی یاد دے اندر مصروف نے. ماں دا دل دکھیا, ماں ہے نا ماں دا دل دکھیا. انہیں آکھیا جریج میں تیری محبت دے ہتھوں مجبور ہو کے جریج کنی وارا تینوں ملن واسطے آئیاں. جریج تو مینوں ملنا پسند نہیں کیتا. اللہ کرے ادو تک تینوں موت نہ آئے جنی دیر کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لے. اللہ کرے جب تک تینوں موت نہ آئے, جدوں تک کسے بدکار عورت دا منہ نہ ویکھ لویں. ماں تے باپ دی بد دعا تو بچیا کرو, ڈائریکٹ عرش والے دے قریب چلیاں جاندیاں نے. اللہ ماں چلی گئی, حالات نے پلٹا کھادا, حالات بدلے. ہے اللہ دا ولی, نہ عبادت وچ کوئی فرق آیا, نہ للہیت تقوی وچ کوئی فرق آیا. اچانک پنڈ دے نوجواناں نے ہلا بول دیتا ہے, اس اللہ دے ولی دی کٹیا گرا دیتی ہے, چونپڑی گرا دیتی ہے. کوئی تھپڑ مار دا, کوئی مکے مار دا, کوئی تکے مار دا, کوئی گالیاں کٹ دا پیا. اللہ دا ولی کہن لگا او لوگو میرا جرم تے دسو, میرا جرم کیے, میری غلطی میرا گناہ تے دسو میرا گناہ کیے. کہن لگے جریج تقوی تے طہارت تے ولایت دا لبادہ اوڑے, فلاں قبیلے دی عورت او دے نال تو برائی کیتی ہے, نعوذ باللہ. اس برائی بدکاری دے بدلے اندر نجائز بچہ پیدا ہویا, تے تو اپنے آپ نو لوکاں دیاں نظراں چ ولی بنایا, لوکاں دیاں نظراں چ کٹا پایا. اللہ میری توبہ. ہن فیصلہ اوتھے جرگے دے سامنے ڈیرے تے ہوئے گا. اللہ دے ولی نو اوتھے پہنچایا گیا. تے جناب جریج فرماندے نے او پنڈ والے او گل سمجھ آ گئی ہے, گل سمجھ آ گئی ہے. کی انہیں آکھیا گناہ تہاڈا بھی کوئی نہیں, قصور میرا بھی کوئی نہیں. ہن پتہ لگا ماں دی بد دعا نے تباہیاں کر دیتیاں نے.
ماں دی بد دعا نے تباہی کر دیتی ہے. انہاں آکھیا او ویکھ سامنے جیڑی عورت بیٹھی ہے او دے نال تو برائی کیتی نعوذ باللہ تے اے نجائز بچہ پیدا ہویا. اچھا لے آؤ او بچہ تے مینوں لے آ کے دکھاؤ. بچہ لے آندا جاندا انج اللہ دے ولی نے بچہ اپنی گود اندر لٹایا, او دے پیٹ تے ہاتھ رکھیا یا او دے سر تے ہاتھ رکھیا تے فرماندے نے اے بیٹے حالانکہ دودھ پیندے بچے کدی بولے نعرہ تکبیر نعرہ تکبیر حضرت مصطفیٰ حضرت مولانا مرزا ساجد صاحب حضرت مولانا مرزا ساجد صاحب دودھ پیندے بچے کدی بولے تساں تے چھڑ دیتا تسی تے بولو ماشاءاللہ. ساجد صاحب تشریف لے آنے جی ماشاءاللہ. لو میں ہن اپنی بات نو جلدی اختتام دی طرف لے جانا. اللہ دا ولی کہن لگا او میری قوم دے لوگو آؤ جی ادھر تشریف. او میری قوم دے لوگو گناہ تہاڈا بھی نہیں قصور میرا بھی کوئی نہیں. اصل وچ ماں دی بد دعا نے اپنا رنگ دکھایا. ہن او لے آؤ تے صحیح ہو بچہ کتھے دے. بچہ لے آندا گیا. اللہ دے ولی نے اس بچے نو اپنی گود اندر لٹایا انجو دے پیٹ تے ہاتھ رکھیا تے فرماندے نے بول کے دس اللہ دے حکم نال بول کے دس تیرا باپ کون ہے. حالا رکھ والے ہو دودھ پیندے بچے کدی بولے بولو کدی بولے دودھ پیندے بچے کدی بول دے نہیں. اللہ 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 دی قسم ہے انج دے ولیاں دے پیران دی جتی دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے. انج دے ولیاں دے پیران دے جوڑے ساڈے سر دا تاج نے. اینو اللہ دا ولی آکھیا جاندا. اللہ دے ولی فرماندے نے بیٹا اللہ دے حکم نال بول کے دس تیرا باپ کون ہے. تے چند دناں دا دودھ پیندا بچہ بول کے کہن لگا اور میرا باپ تے فلاں بکریاں دا چروایا فلاں چھیڑو اے تے میرا باپ نے. جڑے تھپڑ تے مکے تے ٹھڈے مار دے سن پیا کہن لگے تیری کٹیا چاندی تے سونے دی بنا دینے سانو معافی دے دے معذرت خواہ. فرمان لگے تواڈے سونے تے چاندی نالوں مینوں ککھاں دی کلی 1000 درجے بہتر ہے. میں اپنے مالک دی یاد اندر مصروف رہنا وا. پروانےو قرآن دیو پتہ یہ چلدا ماں دی بد دعا نے اپنا آپ دکھا کے چھڈیا ہے. بد دعا تو بچیا کرو اور ماں